کلمہ پڑھ کے امتی کہندا میرے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا ماذا اللہ او جھلیا کچھ ابو جہل کو سکھ لے اینا تے انہوں بھی پتا سی کہ نبی دس لیندا مٹھی وچ کی ہے بھائی سوال دے وچ جواب کہندا جے نبی تے دس مٹھی وچ کی ہے مسکرا کے میرے نبی نے فرمایا آ کدی نبوت ہوئی کہ میں دسا مٹھی چکیے تے ابو جہل کہہ لگا پھر نبوت کنو کہہ دینے فرمایا نبوت اے جو مٹھی وچے او دسے میں کون ہاں ابو جہل ہنس کے کہنے لگا جو مٹھی چ او تے بولدا ہی نہیں تے سید عالم مسکرا کے فرمایا لے پھر اج پیا بولدا ہی حبیب نو کہنے لگا یار حبیب میں تینوں کی دساں جدوں میں مٹھی اپنے کان دے نال لگائی تے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے مینوں پیاں پوچھ دیاں سن اے تے اسی بھی پتھریاں پر تو ہورے کیویں دا پتھر ہے